نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حضرات عظیم محتشم، اللہ رب العزت اپنے کلام مجید فقان حمید اندر ارشاد فرماندے نے فاما من طغى وآثر الحیاۃ الدنیا فإن الجحیم هی المأوى واما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى۔ 3 سپارہ سورۃ النازعات، آیت نمبر 37، 38، 39۔ اللہ فرماندے نے پس جس نے سرکشی اختیار کی تھی، دنیا دی زندگی اس نے پسند کر لی، اس دا ٹھکانہ جہنم۔ اور جس نے خوف کھادا، اللہ دا خوف رکھیا، نفس دی خواہش تو باز رہا، اس دا ٹھکانہ جنت۔ حضرات عظیم محتشم، یہ اللہ دا خوف یا اللہ دے خوف تو ہلکا جے آنسو اکھ وچوں آ جانا، اس خوف دی وجہ تو پلکان بھی دے والا وچوں ایک وال بھی اگر گلا ہو جائے اس خوف دے آنسو دے نال، تے رب اس ایک پلک دے وال دی وجہ تو بھی انسان نو معاف فرمانا۔ اللہ بڑا غفور الرحیم ہے۔ ابن عطار رحمت اللہ تعالی علیہ فرماندے نے، ابن عطار فرماندے نے کہ فراخی دے حال وچ، تنگی دی حالت وچ، فراخی اور تنگی دونوں عالم دے اندر انسان دا بندے دا جھوٹ ظاہر ہو جاتا ہے، عیاں ہو جاتا ہے۔ فرماتے ہیں ایک شخص دے اندر اگر تمام جنہ اور تمام انسان دا علم بھی آ جائے، تمام جنوں انس دا علم اس دے اندر جمع ہو جائے، پھر اس دے آفات مصائب دے طوفان آ جان، اور اس عالم دے اندر، اس حالت دے اندر اگر اس نو شکایت ہوئے کہ اے مصائب، اے آلام میرے تے کیوں آئے، تے فرمایا او تمام علم اس واسطے فائدہ مند نہیں ہون لگا، بیکار فضول ہوئے دا، اور اس دا عمل بھی بے فائدہ ہوئے دا۔ اس دا تمام علم، اس دا تمام عمل اس نو کوئی فائدہ نہ دے دا۔ حضرات عظیم محتشم، حدیث قدسی ہے، فرمایا من لم یرد بقضائی ولم یشکر لعطائی فلیطلب ربا سوائی۔ اللہ فرماتا ہے حدیث قدسی کے اندر، جس کا مطلب یہ ہے کہ میری قضا تے جو شخص راضی نہ رہا، میری عطا تے جو شخص خوش نہیں ہویا، وہ میرے سوا دوسرا رب تلاش کر لے۔ اللہ فرماتا ہے جس حال وچ میں رکھاں، چاہے خوش رکھاں، چاہے غمی آ جائے، چاہے تنگی آ جائے، چاہے آسانی آ جائے، جو بھی حالات ہون، اگر وہ بندہ میں رب تے راضی نہیں تو پھر میرے علاوہ دوسرا رب تلاش کر لے۔ حضرات عظیم محتشم، حضرت وہب بن منبہ رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ اللہ دے ایک پیغمبر سن جڑے 50 سال تک اللہ دی عبادت کردے رہے، پورے 50 سال انہوں نے اپنے رب دی عبادت کی تھی۔ اللہ رب العزت نے ایک دفعہ وحی فرمائی اپنے اس پیغمبر دی طرف کہ اے میرے پیغمبر، میں تنوں بخش دیتا، میرے ولو تیرے واسطے معافی دا، بخشش دا اعلان۔ اور اللہ دی بخشش اے ہوندی کہ اللہ جنت عطا فرماتا ہے۔ اور او اللہ دے پیغمبر اللہ دی بارگاہ وچ عرض کردے نے، الہی
میں نیکیاں بڑیاں کیتیاں نے، میرے اعمال بڑے اچھے نے، 50 سال تیری عبادت وچ رہاں تے جنت تے پھر میری بندی ہے نا، جنت تے میرا حق ہے نا، کیونکہ میں گناہ کو نہیں کیتا، میں ساری زندگی اچھے اعمال کیتے نے تے اس دا بدلہ جنت ہے۔ حضرت وہب بن منبہ فرماندے نے اللہ نے انہاں دی ایک رگ دے اندر درد پیدا فرما دیتا، جسم دے کسی بھی رگ دے وچ اللہ نے درد پیدا فرما دیتا، وہ درد اتنا شدید ہویا کہ وہ اللہ دے پیغمبر ساری رات سو نہ سکے، بے چین رہے اس درد دی وجہ تو۔ جد رات گزری ساری رات بے چینی دے اندر جا کے گزاری، تکلیف وچ گزاری، صبح اللہ دا فرشتہ آیا، اللہ دے نبی نے اس فرشتے نو اپنا درد بیان کیتا۔ وہ فرشتہ عرض کردا ہے کہ اے اللہ دے پیغمبر، اللہ فرماندا ہے، اے پیغمبر خدا، اللہ فرماندا ہے او جڑی 50 سال تسی میری عبادت کیتی ہے نا، 50 سال میری عبادت وچ جڑے گزارے نے، وہ 50 سال دی عبادت اس ایک رگ دے درد دا بدلہ نہیں ہو سکتا، اس ایک رگ دے درد دے برابر نہیں ہو سکتی۔ پتہ یہ چلیا کہ انسان پہلے تو اپنی کسی نیک عمل تے، اپنی عبادت تے، اپنی ریاضت تے کدی غرور نہ کرے، مان نہ کرے۔ اللہ اگر نیکی دی توفیق عطا فرمائے تو اس کو اللہ دا فضل من رہا، پھر بھی عاجزی اختیار کرے کہ شاید میرے کول کو کمی رہ گئی، یا جو حق سی عبادت دا میں وہ حق ادا نہ کر سکے۔ سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، اللہ دے محبوب نے ارشاد فرمایا جس کا ترجمہ مفہوم یہ ہے، آپ فرماندے نے جو اللہ دے خوف تو رویا وہ جہنم وچ نہیں جائے گا حتیٰ کہ دودھ تھڑا وچ واپس لوٹ جائے۔ آپ فرماندے نے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ روز قیامت کے دن ایک شخص اللہ دے حضور حاضر ہوئے دا، اس دے اعمال بد زیادہ ہون دے، اس دی خطاواں، اس دے گناہ، اس دے عیب زیادہ ہون دے، اعمال سیاہ بہت ہون دے، اللہ فرمائے دا اس کو جہنم لے جاؤ، دوزخ دے اندر لے جاؤ، حکم ہو جائے دا جہنم جانے دا۔ اللہ دے محبوب فرماتے ہیں اس وقت اس دی اکھ دا ایک وال اللہ دی بارگاہ وچ عرض کرے دا، اور ایک کوئی عجیب بات نہیں بھی اکھ اللہ دی بارگاہ وچ یا اکھ دا وال اللہ دی بارگاہ وچ بولے دا۔ خود رب اپنے کلام وچ ارشاد فرماتے ہیں الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یعملون۔ انسان دی زبان بند ہو جائے، زبان تے تالے لا دیتے جاندے، انسان دے اعضاء اللہ دی بارگاہ وچ انسان دے حق یا انسان دے خلاف گواہی دیندے، ایک ایک عضو اللہ دی بارگاہ وچ گواہی پیش کرے دا۔ اے وال بھی اللہ دی بارگاہ وچ عرض کرے دا الہی تیرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان سی، تیرے محبوب نے فرمایا سی کہ جو شخص خوف خدا دے باعث رو پیا اس اکھ تے اللہ دوزخ نو حرام کر دے گا۔ جو بھی اکھ تیرے خوف تو روئی تے تیرے محبوب نے فرمایا سی اللہ اس اکھ تے دوزخ نو حرام کرے گا، دوزخ دی اکھ اس نو چھو نہیں لگی، مس نہیں کرن لگی۔ اے بار الہ ای اکھ تیرے خوف تو روئی ہے اور میں اس رون والی اکھ دی وچوں جڑا آنسو نکلیا سی اس آنسو دی وجہ تو تر ہو گیا، تے اللہ دے محبوب فرماندے نے اللہ اس نو ایک وال دے بدلے معاف کر دے دا، او ایک وال دے بدلے پناہ حاصل کر لے دا،
جہنم تو بچ جائے گا۔ اللہ دے محبوب نے فرمایا جد او اللہ دی بارگاہ چ اے عرض کرے تے جبریل امین علیہ السلام آواز دین دے کہ فلاں بن فلاں ایک وال دی وجہ تو بخش دیتا گیا۔ حضرات عظیم محتشم، اللہ رون والی اکھ عطا فرمائے، خوف الہی خشیت الہی دے وچ رون والی اللہ اکھ عطا فرمائے۔ حضرت محمد بن منظر جس وقت آپ روندے سن، آپ اپنے آنسو اپنے چہرے اپنی اکھاں اپنی داڑھی تے ملدے سن اور فرماندے ہوندے سن کہ میرے علم وچ یہ آیا ہے کہ جس جگہ تے آنسو لگ جائے اس جگہ نو اگ مس نہیں کردی۔ بس ایماندار نو اللہ دی عذاب تو خوف زدہ رہنا چاہیے، خود نو نفس دی خواہشات تو روکنا چاہیے، ہمیشہ تنگی تکلیف فراخی دکھ خوشی ہر حال وچ اللہ دا فرما بردار رہنا چاہیے، اللہ دے رسول دا فرما بردار رہنا چاہیے، ہمیشہ رسول اللہ دی اتباع وچ رہنا چاہیے۔ اگر وہ ساری زندگی اپنے رسول اپنے محبوب دی اللہ دے محبوب دی اتباع وچ گزارے دا تے کوئی شک نہیں کہ اللہ معمولی عمل بھی اپنی بارگاہ وچ قبول فرما کے اس بندے دی بخشش دا سامان پیدا فرمان۔ اللہ رب العزت دی بارگاہ دے دعا التجا کہ اللہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت طیبہ دی عمل دی توفیق عطا فرمائے، آمین بجاہ نبی الکریم۔